اگر معافی منگدا ہے تے کہندا ہے استغفر اللہ، قسم چکدا ہے تے کہندا ہے واللہ باللہ تاللہ استودیع فی امان اللہ، کہندا ہے انشاء اللہ، کہندا ہے اے ولی اللہ، دیکھدا ہے تے کہندا ہے ماشاء اللہ، تے کہندا ہے جزاک اللہ۔ اگر کسی دی طاقت تو پناہ منگدا ہے تے کہندا ہے لا حول ولا قوت الا باللہ، تے کہندا ہے توکلت علی اللہ فی سبیل اللہ، کہندا ہے تے رضی اللہ، اوتھے آندا ذلل، تے کہندا ہے انا للہ۔ ہر معاملے دے اندر رب دا نام لیندا ہے تے جاندا پھر بھی آستا اے خالق کل، اے مالک کل، اے حافظ کل، اے رازق کل، سبحان ہے تو رحمان ہے تو، تیری صفتیں کوئی بھی پا نہ سکا، ہر شے پہ تصرف ہے تیرا، جب حکم دیا تب می برسا، اے مالک ابر سے تیرے سوا، اے مالک ابر سے تیرے سوا، ایک بوند بھی کوئی گرا نہ سکا، تو جس کو ڈبونے پر آئے، پھر کس کی ہے طاقت پار کرے، محبوب تیرا مجبور رہا، کشتی میں پسر کو بٹھا نہ سکا، قادر وہ نہیں کہ جس سے بن سکتی نہیں ایک مکھی بھی، مکھی تو بنانا دور رہا، اقبال بھی بدلا جا نہ سکا، یونس نے پکارا اے اللہ اور بیٹھ گیا تھا کشتی میں، تیرا حکم تو مولا ٹل نہ سکا، وہ خود کو پار لگا نہ سکا، اے خالق کل، اے مالک کل، اے حافظ کل، اے رازق کل، سبحان ہے تو رحمان ہے تو، تیری صفتیں کوئی بھی پا نہ سکا۔ اے لوگو، عبادت کرو اپنے رب دی، اس رب دی عبادت کرو کہ جس رب نے تانوں پیدا فرمایا، تانوں بھی پیدا کیتا ہے تے تواڈے تو پہلے جڑے لوگ نے انہاں نوں بھی اس نے پیدا فرمایا ہے۔ جیڑی ذات پیدا کرنے والی ہے، عبادت اودی کرنی چاہیے۔ عبادت دے اندر صرف نماز پڑھنا عبادت نہیں، بندہ سمجھدا ہے کہ میں نماز ادا کر رہا تے میں عبادت کر رہا، صرف نماز پڑھ لینا یہ ہوئی عبادت نہیں، بلکہ کوئی بھی نیکی دا کام، کوئی بھی نیکی دا کام سمجھ کے کوئی بھی کام کرنا ہے تے وہ عبادت، یا تو عبادت اپنے رب واسطے کر رہے ہیں یا لوگاں نو دکھلاوے واسطے کر رہے ہیں، شیطان دا عمل ہے۔ تے ہمیشہ عبادت او دی کرو کہ جن نے تانوں پیدا کیتا ہے۔ نماز، روزہ، حج، زکوٰۃ اے عبادات دے اندر نے،
اپنے ذہنت دے اندر، دل و دماغ دے اندر ہر چیز بٹھا لو کہ کوئی بھی نیکی والا عمل اسی سوچ کے سمجھ کے کرنے ہاں کہ اسی اے نیکی کر رہے ہیں کہ او عبادت ہے، تے کدے واسطے کرنی ہے؟ صرف اللہ واسطے۔ فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم، لوگو عبادت کرو اپنے رب دی جن نے تانوں پیدا فرمایا ہے۔ اور پھر اللہ کی فرماندے نے صرف ایتھے ہی بس نہیں کیتی کہ تانوں صرف پیدا کر کے تے دنیا تے بھیج دیتا ہے، بلکہ اللہ فرماندے نے الذی جعل لکم الارض فراشا والسماء بناء، اس ذات دی عبادت کرو کہ جس ذات نے تواڈے واسطے زمین نو بچھونا بنایا ہے، بستر بنایا ہے، اور آسمان نو تواڈے واسطے چھت بنایا ہے، اس رب دی عبادت کرو۔ اور ایتھے ہی بس نہیں بلکہ فرمایا وَأَنزَلَ مِنَ السَّمَاءِ مَاءً، اس رب دی عبادت کرو کہ جڑا رب آسمانہ تو پانی نازل فرما رہا ہے، بارش نازل کرنے والے رب دی عبادت کرو۔ فَأَخْرَجَ بِهِ مِنَ الثَّمَرَاتِ رِزْقًا لَكُمْ، اللہ فرماتے نے کہ میں او جڑی بارش نازل کرنا، اس بارش دی وجہ کر کے زمین دے اندروں میں تو آڈے واسطے رزق پیدا کر دینا۔ یہ سارے کم کرنے والا کون ہے؟ پیدا کرنے والی ذات کون؟ اللہ دی ذات ہے۔ زمین نو پیدا کرنے والی ذات کون؟ آسمان بنانے والی ذات کون؟ اور آسمانہ تو پانی نازل کرنے والی ذات کون ہے؟ اور آسمانہ تو پانی نازل ہویا زمینہ تے اندروں اے انگوریاں پیدا کرنے والی ذات، دنیا دے اندروں زمین دے اندروں ثمرات، پھل، میوے، درخت، کھجوراں اور دیگر پھل وغیرہ یہ پیدا کرنے والی ذات کون ہے؟ اللہ فرماندے نے ساریاں چیزاں پیدا کرنے والی ذات میری ذات ہے، تے تو فلا تجعلوا للہ اندادا، تو کیسا بد نصیب بندہ ہے کہ پیدا کرنے والا میواں تے سجدے کو جا کے درباراں تے آستانیاں تے کر رہے ہیں، اپنی نظراں تے نیازاں جا کے تو غیر اللہ دے سامنے پیش کر رہے ہیں۔ پیدا کرنے والی ذات میواں آسمان نو بنایا، زمین نو بنایا، آسمان تو بارش نو نازل کیتا، زمین تو تیرے واسطے رزق دا بندوبست کیتا، سارا کچھ کیتا ہے تے تو آستانیاں تے جانے۔ فلا تجعلوا للہ اندادا، دنیا جہان تے زندگی گزارنے والے اللہ فرماندے نے فلا تجعلوا للہ اندادا، تو اللہ تو علاوہ کسی اور نو شریک نہ بنا۔ اور دنیا جہان تے زندگی گزارنے والے حضرت لحاظ سے کوئی ایسی شخصیت، ایسا کوئی پیر فقیر لحاظ سے نام کہ جڑا تیرا آسمان بنانے والا ہوئے، کوئی زمین بنانے والا ہوئے، اور دنیا دے اندروں انگوریاں پیدا کرنے والی ذات ہوئے، دنیا دے اندر بارش نازل فرمانے والی کوئی ذات ہوئے، یہ بارش دے نال یہ زمین تو پھل میوے پیدا کرنے والی ذات کوئی ہوئے، اگر ہے دے کوئی ایسی ذات تو لے کر کے آ، اگر ایسی کوئی ذات کوئی نہیں تے پھر تو غیرات دے کل کیوں جاننا ہے؟ اللہ اللہ اللہ۔ آئیے میرے عزیز ساتھیو، ایسے دنیا دے اندر لوگ موجود نے کہ جیڑے رب نو مندے ہی نہیں،
سرے تے ہی نہیں منتے، وہ آندے کہ رب ہے ہی کوئی نہیں۔ زمین آسمان دنیا کائنات یہ رب نے نہیں بنائی، یہ آندے نے کہ یہ سائنسی طریقے دے نال آپ ہی ایجاد ہو گئی ہے۔ ایک گولا سی، گولے دے اندر ہوا، پانی، جناب روشنی، ہر چیز دے اندر موجود سی، مٹی بھی موجود سی۔ ایک گولا جدو پھٹیا ہے، پھٹن تو بعد اس دے اندر جڑی آگ سی وہ سورج بن گئی ہے، یہ جڑی روشنی سی یہ چاند تے ستارے بن گئے نے۔ اگر اے دے اندر کوئی مٹی سی تے او زمین بن گئی ہے، اتھو پھیلدا جا رہا ہے، پھیلدا جا رہا ہے، تے جڑا اے دے اندر گولے دے اندر دھواں سی او آسمان بن گئے نے۔ اسی طرح کائنات بن گئی۔ اللہ اکبر۔ اے سائنس اے کہندی ہے کہ سارا کچھ آپ ہی بن گیا ہے۔ یہ دے کولو بندہ سائنس انجینئرز دے کولو پوچھے، سائنس دے کولو پوچھے کہ ماہرین سائنس اے دسو کہ او جڑا گولا ہے او کتھوں آیا ہے، او کنے بنایا ہے۔ اگر تسی آندے ہو کہ آپ ہی سارا کچھ بن گیا ہے، ٹھیک ہے تہاڈی من لینے آ، او گولا کنے بنایا، سانو اے دس دیو کہ گولا کتھوں آیا ہے۔ یہ دو اگے جواب کوئی نہیں ملتا۔ اللہ اکبر۔ کچھ تے لوگ ایسے نے کہ جنہیں سرے تو رب نو مندے ہی نہیں، تے کچھ لوگ ایسے نے کہ جنہیں رب نو مندے تے ہے نے، کلمہ پڑھ دیتے ہیں نے، لیکن وہ صرف کلمہ ہی پڑھ دے نے، اللہ دیاں صفتاں نو نہیں مندے، اللہ دیاں صفات نو نہیں مندے۔ وہ بھی انہاں دے پیچھے چل دے نے، آندے نے کہ رب نے سانو پیدا کیتا ہے، منن والے ہاں، آسمان و زمین نو رب نے پیدا کیتا ہے، اس بات نو اسی مننے ہاں، لیکن اے جڑے درباراں والے نے اے بھی سارا کچھ عطا کر دے نے، انہاں دے کول بھی کچھ اختیارات ہیں۔ اللہ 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 فرماندے نے او دنیا جہان تے زندگی گزارنے والو، میرے تو علاوہ کسے کو کوئی اختیار نہیں۔ سارے اختیارات دا مالک کون ہے؟ سارے اختیارات دا مالک اللہ رب العالمین دی ذات ہے۔ فرمایا للہ ملک السماوات والارض، اور لوگوں دنیا جہان تے زندگی گزارنے والو، للہ ملک السماوات والارض، سارے اختیارات دا مالک اللہ دی ذات ہے، ساریاں بادشاہیاں اللہ رب العالمین دیا نے۔ اللہ اللہ اللہ، اے اگر دنیا دے اندر کوئی بھی عمل ہے، اگر اولاداں والا کام میں تے او دے اختیارات بھی میرے اللہ دے کول نے۔ اگر اے جناب زمین دے اتے چلن والے انسان، حیوان، نباتات، حشرات نے، انہاں دے اختیارات بھی میرے اللہ دے کول نے۔ اللہ اللہ اللہ، اے پانیاں دے اندر، سمندراں دے اندر جتنیاں بھی مخلوقات نے، انہاں دے اختیارات بھی میرے اللہ دے کول نے۔ زمیناں دے اندروں جڑیاں انگوریاں نکل رہیاں نے، انہاں دے بھی اختیارات میرے اللہ دے کول نے۔ اللہ اللہ اللہ، آؤ نا میرے عزیز ساتھیو، رب کائنات فرما رہے نے، اللہ فرماتے نے هو الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء۔ اور دنیا جہان تے زندگی گزارنے والے سارے اختیارات دا مالک کون ہے؟ سارے اختیارات دا مالک اللہ دی ذات ہے۔ اللہ اللہ اللہ، سارے اختیار میرے اللہ کول نے۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ اللہ اللہ اللہ، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ لاکھ پاویں ہی جواں دے موتی رول نے، سارے اختیار میرے
اللہ کون نے؟ اللہ اللہ اللہ۔ میرے عزیز ساتھی حضرات توجہ فرمانا، هو الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء۔ او اللہ دی ذات او ذات ہے جن نے زمین نو بھی پیدا فرمایا ہے، آسمان نو بھی پیدا فرمایا ہے، آسمان تو بارش بھی نازل فرمان والی ذات کون ہے؟ اللہ دی ذات ہے۔ اللہ اکبر۔ کچھ لوگ نے جڑے اللہ نو تو سرے تے مندے ہی نہیں، ایک ملحد، انہوں نے کیا جانتا ہے؟ ملحد، اللہ نو نام منگن والے ملحد لوگ ہوندے نے۔ ایک بندہ گزر رہا ہے، گزر دیاں کسی ایک مائی دے کولو گزریا تے مائی چرخا کت رہی سی، کپڑا بنا رہی سی، چرخا کت رہی ہے، چرخا کت دیاں او دے کولو او بندہ گزردا ہے، ملحد گزردا ہے تے پوچھدا ہے، اے اماں جی اے دسو تواڈے نظریے دے مطابق اللہ موجود ہے کہ نہیں؟ اللہ دی ذات ہے وے؟ بڑھیا کہن لگی بالکل کیوں نہیں، اللہ دی ذات ہے وے۔ تے ملحد کہندا ہے جی ایدی کوئی دلیل دیو۔ اما جی کہندیاں نے ایدی دلیل اے وے، چرخا چلاندیاں چھڈ دیتا، کھلو گئیاں تے کہن لگیاں کہ مینوں اے دس چرخا چلدا کیوں نہیں پیا؟ کہندا تو چلائیں گی تے چرخا چلے گا، چلانا چھڈ دیتا ہے تے چرخا رک گیا ہے۔ اما جی فرماندیاں نے کہ مینوں اے دس ایک چھوٹا جہا چرخا بغیر چلان والے تو نہیں چل رہا، اتنا بڑا کائنات دا نظام، زمین و آسمان، چاند سورج ستارے، یہ ویسے ہی چل رہے ہیں، انہاں نوں چلان والی ذات ہی کوئی نہیں۔ هو الذی جعل لکم الارض فراشا والسماء بناء وانزل من السماء ماء۔ اور دنیا جہان تے زندگی گزارنے والو، للہ ملک السماوات والارض، ایک کائنات دیاں ساریاں بادشاہیاں کدیاں نے؟ اللہ دیاں نے۔ ایک بندہ گزریا کسی عرابی دے کولو نا، کسی پینڈو کولو، کسی بکریاں تے چرواہے دے کولو کسی نے سوال کیتا کہ اے دسو کہ تساں رب نو کیویں پہچانیا، رب دا تانوں کیویں پتہ چلیا کہ رب ہے وے؟ ایک کہن لگا کہ میں بکریاں چرانا، میں اونٹ چرانا، میں اونٹ چراندیا جدوں اونٹ مینگنی کردے نے نا تے انہاں مینگنیاں تو پتہ چل جاندا کہ اتھوں اونٹ گزر کے گیا ہے۔ توجہ ہے نا؟ ایک اونٹ گزرے ہے، او دیاں مینگنا تو پتہ چل گیا کہ اتھوں اونٹ گزر کے گیا ہے۔ اللہ اللہ، انسان دے پیراں تو پتہ چل جاندا ہے کہ اتھوں انسان گزر کے گیا ہے، جانور دے پیراں تو پتہ چل جاندا ہے، اے دے نشان تو پتہ چل جاندا ہے کہ اتھوں فلاں چیز گزر کے گئی ہے۔ تے اے آسمان ستارے بغیر برجا تو بغیر پلر تو کھڑے کرنے والی آسمانہ نو، اے کوئی نہ کوئی ذات موجود ہے، کوئی نہ کوئی ایسی ذات ہے جن نے زمینہ بنائیاں نے، جن نے آسمان بنائے نے، جن نے سمندر بنائے نے، اے تو پتہ چلتا ہے کہ کوئی نہ کوئی ذات موجود ہے۔ اللہ اللہ۔ حضرت علی المرتضیٰ کرم اللہ وجہہ رضی اللہ تعالی عنہ، حضرت علی رضی اللہ تعالی عنہ دے کولو کسی نے سوال کیتا، اے علی المرتضیٰ تساں اللہ نو کیویں پہچانیا، تانوں کیویں پتہ چلیا کہ اللہ دی ذات موجود ہے؟ حضرت علی المرتضیٰ فرماندے نے مینوں اس بات تو پتہ چلیا، عرفت ربی، لوگو سن لو، عرفت ربی بفسخ العزائم، میں اپنے رب نو پہچانے کہ میرے دل دے اندر کئی عزائم پیدا ہوندے نے، میرے دل دے اندر
کئی ایسیاں باتاں پیدا ہوندیاں نے لیکن او میرے منصوبے میریاں باتاں او ختم ہو جاندیاں نے میرے منصوبے تکمیل تک نہیں پہنچ دے میرے منصوبے راہ دے اندر رہ جاندے نے میں سوچیا کہ جڑے انہاں منصوبیاں نو ختم کرنے والی کوئی ذات موجود ہے وہ اللہ دی ذات ہے میں سوچدا کچھ ہاں ہوندا کچھ ہے ادا مطلب ہے کہ میرے منصوبیاں نو ختم کرنے والی ذات اللہ دی ذات ہے اللہ اللہ سبحان اللہ سبحان اللہ آؤ اسی ذرا توجہ فرمائیے حضرت خلیفہ ہارون الرشید رحمت اللہ تعالی علیہ بڑے معروف خلیفہ گزرے نے حضرت امام ابو حنیفہ انہاں دے دور دے اندر امام ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ انہاں دے نال مناظرہ ہویا ایک ملحد دا تے ایک کہنے لگا کہ میں اللہ دی ذات نو نہیں مندا کہ اللہ دی ذات کائنات نو بنایا ہے میں نہیں مندا کہ اللہ دی ذات موجود ہے وجود باری تعالیٰ تے مناظرہ ہویا حضرت ابو حنیفہ امام ابو حنیفہ وقت تے نہ پہنچے لیٹ ہو گئے جان بوجھ کے مناظر نے رولا پا دیتا کہ جی میں مناظرہ جت گیا ابو حنیفہ لیٹ ہو گئے نے ابو حنیفہ رحمت اللہ علیہ اے پہنچے تے کہنے لگے میری گل سن لو اگر میری گل تانوں سمجھ نہ آوے میری گل دے اندر دلیل نہ ہوئے میرے لیٹ ہون دی وجہ نہ ہوئے تے پھر تسی جو دل کردہ کر لوے آجے جنہیں توڑا دل کیتا اومے کر لوے آجے بات سنی تے حضرت امام ابو حنیفہ فرماندے نے میں رستے دے اندر آ رہا سا سمندر دے اندر میں دیکھیا کہ ایک کشتی ہے بہت بڑا بحری جہاز سمندر دے اندر چل رہا ہے اور او سمندر دے اندر بحری جہاز جڑا چل رہا ہے وہ بھی خصوصیات اے نے کہ جتے سواری نو اتارنا ہے وہ سواری آپ ہی اتر جاندی ہے آپ ہی اتھے پہنچ جاندہ ہے جتھوں بٹھانا ہے وہ بحری جہاز آپ ہی اتھے پہنچ جاندہ ہے انہوں چلانے والا کوئی بھی نہیں او دا ڈرائیور کوئی نہیں انہوں چلانے والا انجن بھی کوئی نہیں میں حیران ہو گیا لوگاں دی اتھے تعداد اتنی کسی ساری دنیا اس نو ویکھن واسطے پہنچی ہے میں بھی ویکھن واسطے چلا گیا کہ میں ویکھاں تے صحیح ایسا کیڑا بحری جہاز آیا ہے کہ جنوں چلان والا کوئی نہیں دنیا ویکھ رہی ہے میں بھی اتھے کھڑا ہو گیا اس وجہ تو لیٹ ہو گیا وہاں وہ بندہ کہنے لگا ملحد کہنے لگا کہ ابو حنیفہ تسی سمجھدار ہون دے باوجود جھوٹ بول رہے ہو یہ تے ہو ہی نہیں سکتا کہ کشتی انج دی ہوئے کہ انہوں چلان والا کوئی نہ ہوئے امام ابو حنیفہ نے موقع ویکھ کے ڈنڈا ماریا فرماندے نے جے ایک کشتی بغیر چلان والے تو نہیں چل سکتی کہ اتنی بڑی کائنات اتنا بڑا زمین و آسمان دا نظام جڑا وقت تے سورج آ رہے ہیں وقت تے چند غروب ہو رہے ہیں وقت تے ستارے نکل رہے ہیں وقت تے دن آ رہے ہیں وقت تے راتاں آ رہی ہیں یہ سارے معاملات پھر ایویں چل رہے ہیں اللہ اکبر هو الذی جعل لکم الارض فراشا والسماء بناء اور دنیا جہان تے زندگی گزارنے والوں اس زمین و آسمان نو پیدا کرنے والا کون اللہ دی ذات ہے سبحان اللہ للہ ملک السماوات والارض للہ ملک السماوات والارض اللہ اکبر اللہ حضرت امام مالک رحمت اللہ تعالی علیہ انہاں دے کولوں کسی نے سوال کیتا کہ امام مالک جی دسو کہ تساں اپنے رب نو کیویں پہچانیا تانوں کیویں پتہ چلیا کہ رب موجود ہے حضرت امام مالک فرماندے نے بے اختلاف اللغات والاصوات والنغمات میں اس وجہ تو رب نو پہچانے ہیں کہ اے دنیا دے اندر مختلف مخلوقات مختلف گلاں کرنے والے دنیا دے اندر لوگ موجود رہے اے کسے علاقے دی کوئی زبان ہے کسے علاقے دی کوئی زبان ہے اے زباناں مختلف نے
رنگ بھی مختلف نے، کسی دا کالا رنگ ہے، کسی دا چٹا رنگ ہے، کوئی سفید رنگ والا ہے تے کوئی کالے رنگ والا ہے۔ اللہ اللہ اللہ، میں یہ تو پہچانے کہ رنگاں دے اندر مخلوق نو پیدا کرنے والی کوئی ذات ہے، پھر اینا دیاں زبانہ مختلف بنانے والی کوئی ذات ہے۔ اللہ اللہ اللہ، وہ دنیا جہان تے زندگی گزارنے والو، یہ دنیا دے اتے کوئی ایسی ذات موجود ہے جن نے تقسیم بھی اس طرح دی کیتی ہے۔ اللہ اللہ اللہ، ہاتھ لایا میلے ہون کئی، ہاتھ لایا میلے ہون کئی، کئی ہندے توے تو کالے نے، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے کرما والے نے، کتے لسی پین نو لبدی نہیں، کتے لسی پین نو ملدی نہیں، کتے کتے دودھی پالے نے، کتے سونا ہی سونا سونا ہے، کتے کنا دے وچنا والے نے، کتے اگلے ڈنگ لئی ملدا نہیں ہے، کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، کئی دین دے پھر دے چھٹے نے، واہ مولا تو اپنی قدرتاں دے کیا سونے نقشے کٹے نے، ہے ایک کوئی ول انگوراں دی، کچھ مٹھے نے کچھ کھٹے نے۔ اللہ اللہ اللہ، فرمایا للہ ملک السماوات والارض، او دنیا جہان تے زندگی گزارنے والو، او دنیا جہان تے زندگی گزارنے والو، ایک کائنات دی بنان والی ذات کون؟ اللہ دی ذات۔ سبحان اللہ سبحان اللہ۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ، انہاں دے کولوں کسی نے سوال کیتا، امام جی اے سانو دسو کہ تساں اللہ تعالی نو کیویں پہچانے ہیں؟ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے، ھذل ورق التوت تمات واحدہ، میں اس وجہ تو اپنے رب نو پہچانے ہیں کہ تسی اے سمجھو کہ درختاں دے پتیاں دا ذائقہ ایک کے، شہتوت دے پتیاں دا ذائقہ ایک کے، انہوں کھان والے انسان بھی، انہوں کھان والے حیوان بھی، انہاں نو کھانا ہے بکریاں بھی کھانا ہے، انہاں نو کھانا ہے جانوراں بھی کھانا ہے، انہاں نو گاواں بھی کھاندیاں نے، او دے اتے اگر مکھیاں بیٹھدیاں نے شہد والیاں، او دے اندروں شہد نکلدا ہے، اگر مکھیاں بیٹھن تے شہد نکلدا ہے، اگر بکریاں تے گاواں کھان انہاں دے اندروں دودھ تے گوبر نکلدا ہے، اگر جناب کیڑے کیڑے بیٹھن تے او دے اندروں جناب ریشم نکلدا ہے، اگر اوہی شہد دے، اگر اوہی شہتوت دے پتے ہرن کھائے تے کستوری نکل دی۔ یہ سارے رنگ مختلف بنانے والی ذات کون ہے؟ اللہ اللہ، سبحان اللہ سبحان اللہ۔ اے ساری چیزاں نو مختلف پیدا کرنے والی ذات میرے رب دی ذات ہے، اللہ اللہ۔ اور لوگوں سن لو، للہ ملک السماوات والارض، للہ ملک السماوات والارض۔ اور لوگوں مالک دیا قدرتاں تے غور فرماؤ، مالک دیا قدرتاں تے غور کرو نا، چڑی تے ممولے نے شنگھارے رب نے، سبحان اللہ سبحان اللہ، چڑی تے ممولے نے شنگھارے رب نے، مور اتے رنگ کیویں چاڑے رب نے، چڑی تے ممولے نے شنگھارے رب نے، مور اتے رنگ کیویں چاڑے رب نے، کوئل نے سنائے کیویں مٹھے مٹھے بولنے، سارے اختیار میرے اللہ کھولنے، پانی اتے زمین نو
खलार छड़िया, बदलां चो पानी दा फवारा कढ़िया, समंदरां चो मोती कढ़े रोल रोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। वेखो रब कर एक कमाल छड़िया, वेखो रब कर एक कमाल छड़िया, एक एक दाने विचों सिट्टा कढ़िया। सुभान अल्लाह सुभान अल्लाह। वेखो रब कर ए कमाल छड़िया, एक एक दाने विचों सिट्टा कढ़िया। जिमीदार कट्ठे कीती जांदे बोलने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। बंदिया तू रब वल्लों नाता तोड़िया, बंदिया तू रब वल्लों नाता तोड़िया, जिन्ने तेरा एक एक जोड़ जोड़िया। अखां विच मोती जड़े गोल गोल ने, सारे इख्तियार मेरे अल्लाह कोल ने। लिल्लाहि मुल्कु समावाति वल अर्ज, और सारियां कायनात दियां बादशाहियां किदे कोल ने? एक अल्लाह रब्बुल आलमीन दे कोल ने। अल्लाहु अकबर अल्लाह। हजरत इमाम अहमद बिन हंबल रहमतुल्लाहि तआला अलैह, इन्हां दे कोलों किसी ने सवाल किया कि इमाम जी तुसी दसो तुसां किवें अपने रब नूं पहचाने है? हजरत इमाम अहमद बिन हंबल फरमांदे ने, मैं सोचिया, मैं वेखिया एक चांदी जिहा मजबूत खूबसूरत किला बने है, बाहरों इंज चमक रहा जिवें चांदी है, अंदरों इंज दमक रहा जिंदे सोना है। बाहरों चांदी अंदरों सोना, कोई खिड़की नहीं, किला मजबूत है, कोई दरवाजा नहीं। उस दरवाजे और उस किले दे अंदर एक अल्लाह ने जात को पैदा कर दिता है। चंद दिनों तो बाद चू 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 करदिया एक चूजा बाहर निकलता है। उस अंडे दे अंदर चूजा पैदा करने वाली जात, उस अंडे दे अंदर उसनु सांस अता करने वाली जात, उस बंद किले दे अंदर उन्नु रोजी अता करने वाली जात किरी जात है? सिर्फ एक अल्लाह दी जात है। अल्लाह अल्लाह। मैं इस तो महसूस होया, मैनू ये तो पता चल गया कि जिन्हों अंडे दे अंदर भी रोजियां अता करदा है, अंडे दे अंदर भी जिन्हों सांस मिल जाता है, ओदी सारा कुछ अता करने वाली जात मेरे अल्लाह दी जात है। लिल्लाहि मुल्कु समावाति वल अर्जी। और दुनिया जहान ते जिंदगी गुजारने वालों, एक कायनात को बनाने वाली जात कौन? सिर्फ अल्लाह ताला दी जात है। अल्लाहु अकबर अल्लाह। आइए तवज्जो फरमाइए, इत्थे गौर करना। अल्लाह फरमाते ने वा फिल अर्जी आयातुल लिल मुकिनीन, मैं निशानियां बयान करना समझदारां वास्ते, अकल रखने नजरे लोग उन्हां वास्ते मैं निशानियां बयान करना। तुसी निशानियां वेख के ते समझो, गौर फिक्र करो। अल्लाह अकबर। ए आसमान दियां बुलंदियां, जमीन दियां वसाअतां, आसमाना ते चमकते हुए खूबसूरत छोटे छोटे टिमटमाते हुए सितारे और चांद, दिन निकलता है ते रोशन हो जाता है। इतना बड़ा सूरज, तुसे जिन्ने मर्जी भी बल्ब ला लो ना, जिन्ने जिन्ने मर्जी हाई पावर दे बल्ब भी लगा लो, जिस तरह सूरज रोशनी करता है, इवें कोई बल्ब रोशनी कर सकता नहीं, कर सकता। एक जगह ते रोशनी होएगी, दूसरी जगह ते अंधेरा होएगा बल्बां दे नाल, लेकिन जदों सूरज निकलता है ते सारा रोशन हो जाता है। एक रोशनी पैदा करने वाली जात का अल्लाह अल्लाह। फिर सूरज निकल रहा है, अपने वक्त ते निकल रहा है, गरूब हो रहा है, अपने वक्त ते गरूब हो रहा है। अगर असी समंदरां दे अंदर जा करके देखिए तो समंदरां दे अंदर इतने इतने बड़े समंदर, इतना इतना गहरा पानी, और उन गहरिया पानियां दे ऊपर इतने इतने मना टना बहरी जहाज चल रहे ने।
انہاں سمندراں نو چیر پھاڑ کے رستہ دے رہے نے، او چلان والے کون؟ اللہ اللہ۔ او توجہ فرمایا جی، اس زمین نو اللہ نے پانی دے اوپر کھڑا کیتا ہے، زمین پانی دے اوپر ہے، زمین نو اے جناب لرزے تو بچان واسطے، تھم تھمان تو بچان واسطے، اینو رکن واسطے، اینو مضبوط کرنے واسطے ایدے اتے اللہ نے میخاں گاڑ دیتیاں، پہاڑ مضبوط کر دیتے۔ اے پہاڑاں نو پیدا کرنے والی ذات کا اللہ اللہ۔ اللہ نے زمین تے نہراں پیدا کیتیاں، نہراں دے اندر پانی ہوندا ہے، پانی جناب ساڈے کھیتاں نو سیراب کردا ہے، ایک کھیتاں دے اندر پانی جاندا ہے، اوتھوں پھل پیدا ہوندے نے، پھول پیدا ہوندے نے، رزق پیدا ہوندا ہے۔ یہ سارے انتظام کرنے والی ذات کون ہے؟ سبحان اللہ سبحان اللہ۔ آؤ یہ رنگ مختلف نے، شکلہ مختلف نے، ذائقے مختلف نے، چیز ایک ہی ہے، ذائقے مختلف نے۔ اللہ اللہ، چیزاں ایک ہی نے، ذائقے مختلف نے۔ اللہ اکبر اللہ۔ چرند پرند درندے حیوانات نباتات حشرات، اے اگر پیدا کرنے والی ذات ہے تو کیڑی ذات ہے؟ صرف ایک اللہ دی ذات ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ اللہ فرماتے نے وَمِنْ آیَاتِهِ أَنْ خَلَقَكُم مِّن تُرَابٍ ثُمَّ إِذَا أَنْتُمْ بَشَرٌ تَنْتَشِرُونَ۔ اے دنیا جہان تے زندگی گزارنے والے، میں تینوں پیدا کیتا مٹی تو پیدا فرمایا۔ اللہ نے فرمایا کہ میں انسان نو کدے تو پیدا کیتا ہے؟ میں انسان نو مٹی تو پیدا فرمایا ہے۔ اے بندیا میں تینوں مٹی تو پیدا فرمایا ہے۔ اے میرے بندے، ان خلقکم من انفسکم ازواجا، تیرے اندروں میں پھر تیری بیوی نو بھی پیدا فرمایا ہے۔ اس واسطے میں جوڑا بنایا ہے کہ تسی آپس دے اندر محبتاں دے نال رہو۔ تہاڈے دلاں دے اندر محبتاں پیدا کیتیاں نے، تہاڈے دلاں دے اندر جناب سکون پیدا کیتا ہے، آپس دے اندر محبت پیدا فرمائی ہے۔ اے تانوں ساریاں نو اے محبتاں دین والی ذات اللہ فرماندے نے میری ذات ہے۔ وَمِنْ آیَاتِهِ خَلَقَ السَّمَاوَاتِ وَالْأَرْضَ وَاخْتِلَافِ الْسِنَتِكُمْ۔ اور دنیا جہان تے زندگی گزارنے والو، اللہ فرماندے نے میں زمین و آسمان نو بھی پیدا فرمایا ہے۔ میں آسمان تے زمین نو پیدا فرمان تو بعد واختلاف السنتکم، اے دے اندر مختلف زباناں پیدا فرمائیاں، مختلف رنگ پیدا فرمائے۔ ان فی ذالک لآیات للعالمین۔ یہ سارے انتظام کرنے والی ذات میری ذات۔ اللہ اکبر۔ اور میرے ویر، یہ سارا کچھ اللہ فرماتے نے میں سارا کچھ تیرے واسطے پیدا کیتا ہے۔ چاند بھی میں تیرے واسطے پیدا کیتے، سورج نو بھی میں تیرے واسطے پیدا فرمایا، زمین نو بھی میں تیرے واسطے پیدا فرمایا، آسمان نو بھی میں تیرے واسطے پیدا فرمایا، ستاریاں نو بھی میں تیرے واسطے پیدا فرمایا، اے زمین تے آسمانہ تو بارش نو بھی میں تیرے واسطے نازل کیتا ہوں۔ اے دنیا دے اتے زمین دے اوپر جتنے بھی مخلوقات نے میں تیرے واسطے پیدا فرمائے۔ اے بڑے بڑے اللہ فرماندے نے میں جانور پیدا فرمائے، تیرے تابع کر دیتے، تیرے نالوں مضبوط، تیرے نالوں طاقتور، لیکن میں تیرے تابع کر دیتے نے تیرے واسطے تیرے واسطے۔ اے انگوریاں پیدا کیتیاں، رزق پیدا کیتا، اے کدے واسطے کیتا؟ انسان میں سارا کچھ تیرے واسطے کر رہا وا، انسان میں سارا کچھ تیرے واسطے کر رہا وا۔ اللہ اللہ اللہ۔ اے بڑے پیارے انداز دے نال ایک شاعر نے بیان فرمایا ہے۔ شاعر فرماندے نے تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے۔ سبحان اللہ۔
سبحان اللہ. تاریاں دے بلدے نے چراغ تیرے واسطے، میویاں دے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے، او مجھا دودھ دیندیاں سفید تیرے واسطے، اللہ اللہ اللہ، مکھیاں بناندیاں نشید تیرے واسطے، کاؤ تے پندی ہے تریل تیرے واسطے، رات دیاں راریاں رویل تیرے واسطے، کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دلال جیا رسول تیرے واسطے. اور لوگا سن لو، کروڑا نالو ہے، بات بڑی سنن والی ہے، کروڑا نالو چنگائے، کروڑا نالو چنگائے احسان پروردگار دا، کروڑا نالو چنگائی احسان پروردگار دا، پھر بھی تو بندیا شکر نہیں گزاردا. اللہ اکبر. اللہ فرماتے رہے اے بندے، ہر چیز میں تیرے واسطے پیدا فرمائی ہے، ہر چیز میں تیرے واسطے پیدا کیتی ہے، تینوں میں اپنے واسطے پیدا کیتا ہے. ہر چیز کدے واسطے؟ تیرے واسطے، انسان واسطے. لیکن انسان میں تینوں پیدا کیتا ہے اپنے واسطے کہ تم میرے در پہ آ. لیکن انسان اتنا خطا کار ہے، کھاندا رب دے تے حقدا کتے اور جا کے، کھاندا رب دے، پیدا رب نے کیتا ہے، سہولیات رب نے عطا کیتیاں نے. اور کدی کسی جانور نے بھی جا کے آستانیاں تے متھے ٹیکے نے؟ انہاں نوں بھی تے رزق بھی لبدا ہے، انہاں نوں اولاداں بھی لبدیاں نے، بلکہ انساناں نالوں چوکھیاں اولاداں جانوراں دے کول نے. کدی کسی جانور نے کسی آستانے تے جا کے متھا ٹیکیا؟ اگر او متھا ٹیک دے نے، اگر او منگ دے نے تے کدے کولو؟ للہ ملک السماوات والارض. سبحان اللہ. اللہ دے کولو منگ دے نے. آؤ اللہ رب العالمین ہی کائنات دے اندر صرف ایک کی ذات ہے، خالق کائنات دی، مالک کے ارض و سما دی ذات ہے، جدا نا ہے اللہ رب العالمین ہے. اللہ رب العالمین. اے میرے بندے، اللہ فرماتے نے میرے بندے تو ہر چیز تے نام لینا ہے میرا، ہر چیز تے نام بھی میرا لینا ہے، اس دے باوجود جاندہ تو دوسرے آسانے آتے ہوئے نام بھی میرا لیندہ ہے. مثال دے طور پہ کوئی بندہ کام شروع کرتا ہے تو کہندہ ہے بسم اللہ. اگر کوئی بندہ کسی کو پناہ منگتا ہے تو کہندہ ہے اعوذ باللہ. اگر تعریف کرتا ہے تو کہندہ ہے سبحان اللہ. اگر کسی نو چھینک آؤندی ہے تو کہندہ ہے الحمدللہ. چھینک دا جواب دیندہ ہے تو یرحمک اللہ. اگر او دا جواب ہے تو یہدیکم اللہ. اگر معافی منگتا ہے تو کہندہ ہے استغفر اللہ. اگر اگے چلیے قسم چکتا ہے تو کہندہ ہے واللہ باللہ تاللہ. اگر ادھر اگے چلیے تو کسی نو رخصت کرنا ہوئے تو کہندہ استودعک اللہ فی امان اللہ. اگر کوئی کام کردا ہے تو کہندہ کہ میں کام کراں گا تو انشاءاللہ. اگر اے نیک بندے نو ویندا ہے تو کہندہ اے ولی اللہ. اللہ اللہ اللہ. کوئی چیز خوبصورت ویکھدا ہے تو کہندہ ہے ماشاء اللہ. تے کوئی چیز کسی نو دیندا ہے تو کہندہ ہے جزاک اللہ. اگر کسی دی طاقت تو پناہ منگدا ہے تو کہندہ لا حول ولا قوت الا باللہ. اگر وسوسے تو بچدا ہے تو کہندہ ہے لا حول ولا قوت الا باللہ. اگر اللہ تے بھروسہ رکھدا ہے تو کہندہ ہے توکلت علی اللہ. اگر اے کسی دے کولوں کوئی چیز منگدا ہے تو کہندہ مینوں اللہ واسطے دے دے فی سبیل اللہ. اگر کسی دا صحابی دا نام لیندا ہے تے رضی اللہ. اگر کسی نو آندا ہے تے اللہ تیرے تے راضی ہو جائے رضی اللہ. اور اگر کسی نیک بادشاہ دا نام لیندا
لیندا ہے تے اوتھے آندا ذل اللہ اگر کوئی بندہ فوت ہو جاندا ہے غمگین خبر سندا ہے تے کہندا انا للہ ہر معاملے دے اندر رب دا نام لیندا ہے تے جاندا پھر بھی آستانے للہ ملک السماوات والارض او کائنات دے اندر زندگی گزارنے والو اے اگر کائنات دا بادشاہ ہے وے تے کون ہے کوئی دعوت نہیں کوئی فکر نہیں صرف اور صرف دعوت اے وے اہل حدیث کی دعوت اے وے کہ دنیا جہان تے زندگی گزارنے والے اب عبادت کرنی ہے تے کدے واسطے روزہ رکھنا ہے کدے واسطے اگر دعا کرنی ہے تے کدے سامنے صرف اللہ دے سامنے اگر تو کوئی نیت مننی ہے مرادہ مننیاں نے تے کدے کول اگر کوئی تو دیگ دینی ہے بکرے چھترے دینے نے تے صرف اللہ دی ذات واسطے اے چھڑ دے شرک کرنے چھڑ دے لوگاں دے درباراں تے جانا اے صرف اللہ دے در تے آ جا جڑا تینوں بھی پیدا کرنے والا ہے کائنات نو بھی پیدا کرنے والا ہے اللہ دی ذات دے کول آ جا تیریاں ساریاں مراداں پوریاں ہو جان گیاں تیرے سارے کم پورے ہو جان گے اللہ دے اگے دعا ہے کہ مالک ارض و سما سارے نو قرآن و حدیث دے اوتے عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا